رحمان سنا الہی دتا مالک ہر ہر دا اس دا نام چتارن والا تے کسے مدان نی ہر دا اوے اپ مکان مکان خالی یار اس تھی کوئی مکان نہ خالی ہر ویلے ہر چیز محمد تے رکھدا آپ سنبھالی اے در مرشد دا خانہ کعبہ اے در مرشد دا خانہ کعبہ تے حج ضروری کریے سمانی تارے
شتاب میرا تار غریب